ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وفدينا بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما كثيرا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي آج 9 محرم الحرام 2022 اللہ کا کروڑ کا شکر ہے اس پاک پروردگار کی ذات کا جنہیں سننے یہ دن دیتے اور اسی بیٹھ کے ذکر اللہ ذکر رسول اور ذکر آل رسول کی بڑی خوش قسمتی ہے اس جماعت کی جنہوں ایڈا بڑا دان عطا ہوا ایک پاک ہستی کے طفیل میں شکر گزار ہوں سب کا جنہ دوست احباب نے اس محفل میں شمولیت کی شرکت کی مالی خدمت کی بدنی خدمت کی اور اپنے وقت میں استعمال کیتا ہے اہل بیت کی محبت دے وچ اہل بیت کے پیار دے وچ فقیر دی یہ محفل ہے اور کوئی اس محفل دا وارث ہے وہ دی نظر کرم دے نال ہی یہ چل رہی ہے اور جس طرح نوح علیہ السلام دی کشتی جدوں طوفان نوح آیا تو اللہ قرآن پاک فرماندا ہے کہ ادوں بارش سی شدید کسی سمت کا کوئی تعین نہیں سی ہر طرف پانی میں پانی سی اللہ نے قرآن پاک کے وچ بڑی خوبصورت بات فرمائی کہ وہ کشتی ہماری نگاہوں کی اشاروں سے چلتی ہے یہ قرآن پاک کے وچ لکھا ہے اور منو اس چیز سے یقین ہے یہ جماعت بھی میرے مرشد دی نگاہ دے شامل ہے اگر وہ دی روحانیت وہ دا کرم اس جماعت دے اتے ساڑھے اتے نہ ہو تو ساڑھے سارے سلسلے باقی ہیں 15-16 سال ہو گئے لے اسی بظاہر اس جماعت کے نال سانو چلتے ہیں اور 6 سال کا عرصہ سارے مرشد کا نال 21-22 سال زندگی کا طویل حصہ گزرے ہے اور انج لگتا ہے جی کل دی گل جنہ دی محبت تازہ رہے جنہ دا عشق تازہ رہے جنہ دی درد لذت دی کیفیت تازہ رہے بلکہ میں دوسرے لفظوں سے کہوں کہ جنہ دا درود سلامت رہے نہ دنیا دے کوئی گھٹ ہے نہ آخرت یہ درود حضور دی آل دی محبت ہے اور حضور دی آل دا پیار ہے لیکن صاحبان تصوف کہندے نے گل ایک ہی ہے انہوں جس مرضی انداز نہ کر لو صاحبان تصوف فرماندے نے کہ مرشد دی محبت اصل دے وچ ابد دا درود ہوندا ہے جس سینے دے وچ کسی پاک دی کامل دی محبت تے پیار ہوندا اصل چ وہ محبت ہی اصل چ ہوندی کیونکہ وہ ایک پاک محبت ہوندی ہے ہر چیز دی جڑی خواہشات دی لذت ہے خود تو مانگدا اور الحمدللہ یہ شکر ہے اس پاک ذات دا سانو اس گئے گزرے دور دے اندر ایک ایسی کامل ہستی دی نسبت عطا ہوئی ہے غلامی عطا ہوئی ہے وہ ساتھ ملے ہے غلامی دا تے جج کوئی نہیں سانو طریقہ کوئی نہیں انہیں محبت تے پیار ہی ایسی کی کہ انہیں
سانو اپنا دوست تے یار بنا. حق شریف سچ شریف، حق شریف سچ شریف. یقین کرو ابدیت دے نہ تے اسی کدی تقاضے پورے کیتے تے نہ ہی ساڈے کولوں ہو سکتے. اسی بہ کے لڑ بھی لیا ہے، پیار بھی کر لیا ہے، محبت بھی کر لی ہے، غصہ بھی کر لیا ہے، لیکن انہیں ہر چیز محبت دے پیار دے وچ قبول کیا. جس طرح محبت دا منو ایک باری بادشاہ فرمان لگے کہ محبت دا تقاضا ہے جتنا پیار ہوگی وہ عیب نہیں ہے، بلکہ وہ اصل جتے ہوندا ہی بے عیب ہے. یہ پاکاں دی گل کر رہے ہیں، کسی مجازی محبت دی گل نہیں کر رہے کہ وہ ہوندا ہی بے عیب ہے تے پھر وہ سارے کام جڑے نے وہ چنگے لگتے ہیں. یار دے سارے کام چنگے لگتے ہیں، لیکن قربان انہیں سارے سارے کام قبول کیتے. اسی چنگے بھی کیتے نے تاں بھی قبول کیتے ہیں، انہیں مندے اساں مندے کیتے نے انہیں تاں بھی قبول کیتے. یہ وہ محبت اور وہ پیار دی انتہا سی کہ سانوں نے سارے عملاں تے سارے کرتوتاں دی وجہ نال چھڑیا. وہ رحمت وہ پیار بے شمار. یہ اس طریقے نال آ لو کہ جویں اسی اکثر اور ہر بندہ گفتگو دے آغاز دے وچ یہ فرماندا ہے گل کرتے ہیں اسی تے صوفیاء دے طریقیاں دے وچ ہاں کہ تمام تعریفاں اللہ واسطے، اور حقیقت بھی یہی ہے. تعریف کا فلسفہ بھی کئی باری گفتگو کیتی ہے. اسی اس لائق تے نہیں، بڑے طالب علم چھوٹے جے لیول دے طالب علم، لیکن سلطانی درسگاہ دے طالب علم یہ سن فخر. سلطان و عارفین رحم واصلین پنجویں سلطان الفقر حضرت صفی سلطان باہو جڑا کائنات کا سب تو بڑا فقیر تے سلطان ہے. اسی وہ نسبت دے کڑے وہ درس دے وچ داخل وہ مکتب دے وچ عشق و محبت و پیار دی مستی دے جان دے. یہ اس تو وڈی عنایت ساڈے واسطے کی ہو سکتی ہے. کہ پاک فرماندے نے کہ تمام تعریفاں اللہ واسطے. اور ایک صوفی فرمایا اللہ دی حقیقی تعریف محمد صلی اللہ علیہ وسلم، یعنی اللہ دی حقیقی تعریف او دا محبوب ہے، اور او دے محبوب دی حقیقی تعریف جڑی ہے وہ سیدۃ الزہرا اور مولا علی، اور مولا علی اور سیدۃ الزہرا دی حقیقی تعریف جڑی ہے او شباب اہل جنت امام حسن تے امام حسین. یعنی اگر زہرا دی کوئی تعریف کرنی ہوئے، مولا علی مشکل کشا دی کوئی تعریف کرنی ہوئے تو پھر حسن حسین کا تذکرہ. اور حسن حسین دی تعریف اصل دے وچ 12 ایمان ہے. او آئمہ کریم نے جڑے اللہ دے منتخب کردہ ہستیاں اے 12 ایمان. اور پاک فرماندے نے کہ انہاں 12 دی تعریف جڑی ہے وہ حقیقت دے وچ صالحین ہوئی. اور صالحین جنوں چاہن جدے تے مہربانی چاہن جدے تے کرم چاہن انہوں اپنی تعریف عطا کرنا. اسی اس او خوش قسمت ہاں کہ اسی او تعریف لے کے بیٹھے ہوئے جڑی حقیقت دے وچ اللہ دی تعریف. جنوں جس مرضی ضرباں تقسیماں نہ تسی لے کے ویکھ لو، اگر ذکر حسین ہوئے تو وہ بھی اللہ دی تعریف، اگر ذکر مصطفیٰ ہوئے وہ بھی اللہ دی تعریف، اگر ذکر سیدۃ الزہرا ہوئے وہ بھی اللہ دی تعریف، اگر ذکر علی ہوئے وہ بھی اللہ دی تعریف، اور اگر 12 امام دی تعریف ہوئے تو وہ بھی اللہ دی تعریف ہے. حتیٰ کہ صالحین دی اگر گل ہوئے تو وہ بھی اللہ دی تعریف، کیونکہ یہ اللہ دے منتخب کردہ لوگ جنہاں نے زندگی دے وچ سوائے وہ دی ذات تو علاوہ نہ کلام کیتا ہے کسی نال، نہ وہ دی ذات تو علاوہ کسی نو ویکھیا ہے، اور نہ وہ دی ذات تو علاوہ کسی نو چاہے. یہی تو سب تو بڑے انسان دے جڑے حواس خمسہ نے، انہاں حواس خمسہ دی تے گل ہے ساری. جڑے 5 ظاہر نے 5 باطن نے، انہوں نے اپنے حواس خمسہ چاہے ظاہر یا نہیں چاہے باطن سوائے اللہ تو علاوہ نہ کسی نہ دیکھیا ہے، نہ کسی نہ گل کی ہے، نہ کسی نہ یہ اس ذات کی سب تو بڑی کرم ہے. اے جدا اسی ذکر لے کے بیٹھے ہیں عظیم عظیم، یہ عظیم قربانی جس قربانی نو مولا علی مشکل کشا دے لال اور بی بی پاک فاطمہ الزہرا دے جگر نے عالمی ارواح دے اندر، عالمی امر دے اندر
اس قربانی میں فدیے چلے اور اللہ نے فرمایا وہ ترکنا علیہ فی الارض اور اسی بعد ہمارے ترک کر چھوڑ دیتا وقتی طور پہ اساں اسماعیل نو فدیے چ لے کے اور دمبا فدیہ نہیں ہوتا علماء کہتے ہیں دمبا ذبح عظیم ہے دمبا کی ذبح عظیم اینے دمبے کر دے کبھی کسی دمبے دی یا کسی گاں بچے دی ٹگے دی اون دی کبھی تصویر لائی کبھی آخیا اے ذبح عظیم نہیں ذبح عظیم یا اسماعیل سن جنہ نے ذبح نہیں ہوئے لیکن ذبح عظیم دا ٹائٹل دیا لیکن حقیقی ذبح عظیم او نے جنہ نو کسے ٹائٹل دی لوڑ گئی او ایک کربلا والا یہ کربلا اس کائنات کا سب تو انوکھا تے خوبصورت واقعہ کوئی شک نہیں کہ درداں تکلیفاں مصیبتاں آفتاں لیکن کچھ اہل نظر نے جڑے اہل بصیرت نے وہ انہوں ہور رنگ جڑے اہل بصارت نے وہ انہوں ہور انداز نے یہ ہر ایک دا ایک ویکھن دا انداز لائٹ نہ سامنے لگی ہر ایک نے انہوں اپنی انداز اپنے رنگ نہ دے کوئی اولاد باپ ہوئے اولاد ہر بچہ اپنے باپ نو اپنے رنگ نہ دے ماں نو اپنے رنگ نہ دے یعنی اے انسان دی اکھ دا کمال ہے تو انہوں کی نظر ہونا اسی واسطے جڑے صاحبان بصیرت نے انہوں نے جدو حقیقت کربلا دی ویکھی تے انہوں نے آکھیا ہے کوئی مصیبت تے آفت نہیں سی جڑا فرمان رسول سی نا اللہم آت الحسین صبر و اجر اے اللہ میرے حسین نو صبر اور اجر عطا فرما اے صبر تے اجر یہ دو بڑی خوبصورت حسین امتزاج ہیں نا دو چیزاں اللہ پاک نے قرآن پاک فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ اے صاحبان ایمان تسی مدد لو صبر کرو تے نماز یہ دوسرے پارے دے وچ اللہ پاک نے فرمایا کہ تسی صبر لو نماز کرو مدد لو صبر کرو تے نماز کرو یہ عملی تفسیر اگر حقیقت دے وچ ویکھیے تے مولا حسین جنہیں ایک وقت دے وچ نماز اور صبر دونوں نو انج قائم کیتا ہے اور لوکاں نو دسیا کہ کیویں مدد لئی حالانکہ یہ کائنات دے سب تو بڑے مشکل کشا اتنا دسیا ہے کہ نماز کی کر دی اور صبر کس طرح ہوتا ہے یعنی صبر اور نماز انہاں دی حقیقی اور عملی تصویر مولا حسین نے کربلا دے وچ دکھائی اگر تسی انہوں کسے رنگ نال بھی دیکھو عقل دے لحاظ نہ دیکھو شریعت تے کہندی ہے کہ اپنی جان بچا لو اپنا مال بچا لو اپنے بچے بچا لو لیکن مولا حسین نے میدان کربلا دے وچ اس تو انوکھا کام کیا آج شب عاشور ہے آج دی رات اہل بیت اطہار نو مولا حسین دی ذات کٹھیاں کر کے لے کے بیٹھے اپنے خیمے دے وچ اور آپ کو پتہ سی یہ کوئی آفت یا مصیبت نہیں سی جڑی اچانک وارد ہوئی یہ وہ تحریک سی جڑی عرش دے اوتے اللہ دے نال سودا کیتا سی اللہ دے نال وہ تحریر طے کیتی سی جڑا اسماعیل علیہ السلام نو فدیے چ لیا گیا سی اس فدیے دا تبادلہ سی اے اس فدیے دی جڑی قربانی پیش کرنی سی اصل قربانی دا وقت اج کربلا دے وچ یہ شب عاشور سرکار امام علی مقام نے اپنے تمام رفقاء کو کٹھیاں کر کے فرمایا کہ میں کسی دے اوتے بھی ذاتی طور تے بوجھ نہیں پانا چاہتا تسی جان دیو کہ حالات کس طرح کیونکہ بنی ہاشم ہی بیٹھے سن آپ کی اہل بیت بھی سن تمام رفقاء صاحب اور سارے نو کٹھیاں کر کے آکھیا کہ اگر کوئی جانا چاہتا تو جا سکتا کیونکہ یہ تحریر کربلا دی میں اپنے ہاتھاں نہ اس تحریر میں مٹا نہیں سکتا اور میری نہ تے میری ماں نے اس کربلا نو ٹلن دی دعا کیتی ہے نہ میرے باپ علی نے کیتی ہے اور نہ میرے نانے رسول نے کیتی اور اس سے ہی کربلا دی تصویر تے شہادت جڑی سی وہ مولا حسن آپ بھی اسی صورت کے اندر اسی طریقے دے اندر ایک ذاتی جڑی انہاں دی کربلا سی انہاں دی بھی شہادت ایک دردناک شہادت لیکن اس شب عاشور مولا حسین نے سویرے ذبح عظیم دی تکمیل واسطے تمام رفقاء نو کٹھیاں کیتا اور سارے نو کٹھیاں کر کے آکھیا کہ صبح دا دن ساری زندگی دا آخری دن جڑا کوئی جانا چاہتا ہے وہ اپنی زندگی بچانا چاہتا ہے کل نو معاشرہ وجہ یہ نہ آخیا جائے کہ اسی دھوکھے نال مارے اسی حسین دی نال ملازہ رکھ کے منہ رکھ کے اسی نبی دے نواسے نو دھوکھا نہیں سن دینا چاہتے آپ نے سرکار نے آخری خطبہ دے کے اور
دیوا گل کا بند کر دیا اور آخر جا جانا چاہتا ہے چلا جائے اور ذکر الہی دے وچ مصروف ہو گئے. لیکن آفرین جان سارے حسین دے آپ دے تمام رفقا دے اتنے قربان جنہیں آخیا جان جاندی ہے تے جائے. کوئی فرق نہیں پہنتا, کوئی کسی چیز نال فرق نہیں پہنتا. یہ سارا کچھ تے تیرے نبی دا دتا ہے, تیرے نانے دا دتا ہے. اگر تیرے نانے دا دتا تیری ذات تو وار چھڑا گے تے کوئی گھاٹا نہیں. یہ دنیا بھی ساڈی ہے اور آخرت بھی ساڈی ہے. اور کربلا والے ثابت کر دیتا, انہاں ہستیاں نے ثابت کر دیتا وفا دا حق ادا کر دیتا. ایسی وفا کائنات اتنے پیش کی کہ کسے نبی نو بھی ایسے رفقا نہیں ملا, کسے ولی نو بھی ایسے رفقا نہیں ملا, مولا علی مشکل کشا دی ذات نو بھی ایسے رفقا نہیں ملا. آپ نے بھی وہ ایسے لوگ ملے کہ جنہ دے نال اپنے رفقا اور اپنے غلامہ دے نال اخیر آپ افسوس دیتے ہیں. نہج البلاغہ پڑھ کے دیکھ جنہوں جنگ صفین ہوئی اور آپ نے آخری وقت میں آخیا کہ تساں لوکاں میں پریشان ہاں کہ تسی کی چاہتے ہیں. ادھروں جنگ فتح ہوندی دا مقام آیا وے تے انہاں نے مولا علی دے خیمے نام محاصرہ کر دیا کہ اسی جنگ بند کرنا چاہتے. انہاں نے اس نے قرآن اٹھا, سرکار جانتے سن کہ قرآن یہ دھوکھا ہے, یہ فراڈ ہے. لیکن قربان مولا حسین تو سارے کوفے والے دھوکھا کیتا, سارے کوفے والے اپنی گل تو مکر گئے. یہ کوفے کی صفت ہے, یہ شروع تو یعنی کرتے آئے اور اج تک انہوں کی زندگی اس طرح ہی متلون مزاج ہے. کدی امامت دے مگر لگ گئے تو کدی امامت کنڈ موڑ. یہ اج بھی وہ کوفہ ایسا ہی حالت ہے. لیکن مولا حسین نے آخیا نہیں, میں حسین, میں پیچھے نہیں ہٹا. ظاہری حجت تو اڈی سی خط لکھے گئے آ کیا اسی اس یزید فاسق فاجر دی بیعت نہیں کرنی. ابن زیاد آیا نے سارا کچھ کیا, یزید نو پتا سی. اج لوگ یزید نو ڈیفینڈ کرتے ہیں, شرم نہیں آتی انہاں لوگوں کو جنہ آل رسول دا خون کربلا چ بہایا, وہ ڈیفینڈ کرتے ہیں انہوں. نہیں جی یزید نہیں سی چاہتا, یزید نے حکم نہیں سی دیتا, ابن زیاد نے مرضی کی ہے. دسو کیسی عجیب گل ہے. ابن زیاد نے مرضی کی ہے, پھر یزید نے سزا کیوں نہیں دی؟ یزید نے انہوں کیوں نہیں معذور کیا؟ یہ چاہتے یہی سی. لیکن انہوں دا کام کرتوت ایک پاسے, اسی تے وہ چیز دیکھنے ہاں. اسی ایک صاحب بصیرت انسان دی جتیاں دے نال لگے ہیں منسلک. وہ ذات فرمانے سن یہ اکھاں ظاہری قتل دیکھ دی نہیں, یہ اکھاں ظاہری شہادتاں دیکھ دی نہیں, لیکن جڑی ایدی حقیقت ہے, ایدی معرفت ہے, اس چیز دے وچوں کچھ لوگ کیا گا. یہ شب عاشور گزری اور دن کربلا تے چڑھے اور دن دا آغاز اذان علی اکبر تو شروع ہوا. جڑا شبیہ رسول سن, آپ ایسے خوبصورت سن کہ اگر کوئی جاندہ بھی جناب علی اکبر دے چہرے تے نظر اچانک پہ جاندی سی نا تو پھر واپس آ کے دیکھتا سی یہ جوان کتنا خوبصورت ہے. ایسی خوبصورت شبیہ سی اور سر تو لے کے پیراں تک پوری دی پوری شبیہ جڑا مصطفیٰ. امام حسن تے امام حسین دا ادھا دا تاڑ جڑا سی نا, امام حسن دا اوپرلا اور تھڑلا تاڑ دوواں دا, یعنی امام حسن تے امام حسین نو کٹھے کیتے جائے تے ایک مصطفیٰ بن. سرکار مدینہ دے آپ دے نال انی شبیہ سی اپنے شہزادیاں دے نال. لیکن فرمانے نے کہ علی اکبر او سی جدوں اصحاب رسول سرکار دی محبت اور پیار دے وچ سرشار ہوندے سن, انہاں دے دل تڑپ دے سن تے آ کے مولا حسین دے بوئے تے آ کے کہنے سن اسی ترس گئی اس صورت کو ویکھن واسطے جڑا چہرہ بددعا سی. اسی کنوں ویکھ کے آکھیے فدا کامی والی یا رسول اللہ, اے میرے رسول ساڈے ماں باپ تیرے تے قربان. انہاں دی جدوں دل دی دھڑکن تیز ہوندی سی نا تے انہاں دی اکھاں پیاسیاں ہوندیاں, وہ جا کے جناب علی اکبر حسین دے اس پتر نو ویکھ سن جڑا سر تو لے کے پیراں تک شبیہ رسول سی. اور اس شہزادہ دی آزاد تو کربلا دا دن دا آغاز اور آپ تمام رفقا دے نال میدان کربلا چ ثابت قدم کھڑے سی. 3 دن تو پانی بند سی. آپ نے اپنے وجود دے اوتے یعنی ایک حالت دے وچ اگر تسی حقیقت دے نظر نہ ویکھو گے, اولیاء فرماندے نے, میرے مرشد فرماندے سن کہ ایک وقت دے وچ حسین روزے دار بھی, حسین نمازی بھی,
حسین روزے دار بھی ہے، حسین نمازی بھی ہے، اور حقیقت دے وچ کلمے دا روح ہے، حقیقت دے وچ کلمے دا روح ہے، کلمہ بھی ہے، نمازی بھی ہے، روزے دار بھی ہے، اور صابر بھی ہے۔ ایسے حالت دے وچ تیاری کر رہی کربلا، اس ذبح عظیم دی تکمیل دی تیاری کر رہی کہ جس امت نے اس چیز دا حیا نہیں کیتا، اج ساڈے سامنے نواز رسول بیٹھے۔ جدوں میرا رب اپنے محبوب تے مہربان ہویا، آخیا والا سوف یعطیک ربک فترضی، اے میرے محبوب میں تینوں وہ عطا کراں گا، وہ چیز عطا کراں گا کہ تو میرے تے راضی ہو جائے گا۔ اور تاریخ اس چیز دی گواہ نے کہ وہ عطیہ معراج دی رات جنت دا جدوں سیب کھاتا تے بی بی پاک دا نور آپ دے وجود دے وچ آیا، اور اسی رات وہ نور جناب خدیجہ الکبریٰ دی گود دے وچ، اس نور دا نام زہرا ہے، اس عطیہ دا نام زہرا ہے۔ وہ عطیہ دیتا کنے؟ میرے رب نے اپنی محبوب نے، لیکن افسوس اس عطیہ نے جڑا امت نو عطیہ دیتا، حسن تے حسین مارج البحرین، او جڑے مارج البحرین عطا کیتے، یعنی او عطیہ اللہ نے جڑا رسول نو عطا کیتا، اور رسول نو جڑا عطیہ ہویا، اس عطیہ نے امت نو جڑا عطیہ عطا کیتا، اج امت اس عطیہ نو شہید کرنے واسطے، وہ دی بے حرمتی کرنے واسطے کربلا چ نکلتی۔ افسوس تکلیف ہوندی ہے کہ کلمہ پڑھن والے اج تے کسی بندے نے کسی تے احسان کیتا ہوگا، دنیا دا کوئی احسان کیتا ہوگا، کسی دا کوئی مشکل وقت ٹپایا ہوگا، مشکل وقت گزاریا ہوگا، تے لوگ وہ حیا کر دیں یار میرے مشکل وقت چ کام آئے، لیکن افسوس انہاں دے ایمان دے اندر، انہاں دے وجود دے اندر وہ قاری بھی سن، حافظ بھی سن، نمازی بھی سن۔ ایک پاسے مولا حسین نماز پڑھتے ہیں، ایک پاسے وہ نماز پڑھتے ہیں، اور نماز وچ قرآن پڑھتے ہیں، تے ادھر ناچ کے قرآن خود پڑھن دیا، ناچ کے قرآن بولن دیا، وہ تے بولن والا قرآن نہیں، خاموش قرآن ہے، لیکن بولن والا قرآن کھلوتا پکار رہے ہیں۔ لیکن ایک دی قسمت ہی جاگی جناب ہر تبلیغ، جدوں نے اخیر ویکھیا، ایک وقت آیا کہ اس کربلا دے انہاں 10 دناں دے وچ جدوں آپ نال سفر کر رہے ہیں، تے جناب ہور نے مولا حسین دے گھوڑے دی بات، کہ عرب دی کہاوت ہے کہ تیری ماں تیرے اتنے ماتم کرے، تے ہور دی قسمت جاگی کتھوں؟ اس جملے جدوں آپ نے فرمایا کہ حسین تو تے منو کہہ لیا، لیکن تیری ماں ایڈی عظیم ہے، تیری ماں ایڈی عظمت والی ہے کہ میں نہیں تینوں کہہ سکتا کہ تیری ماں تیرے غم چلو۔ اور آج اس وقت قسمت جاگی اس ہور دی، دیکھیا ایک پاسے جنت بلا رہی ہے، ایک پاسے دوزخ بلا رہی ہے، کہ میں دوزخیاں دے وچ کھلوتا ہوں اور شباب اہل جنت ایک پاسے کھلوتا ہوں، وہ ایک پاسے سائڈ تے کھلوتے نہیں، تے میں کہڑے پاسے؟ باقی کسی نے نہ سوچیا، ابن سعد نے نہ سوچیا، انہاں لشکراں نے سوچیا، گل یہ نہیں کہ یہ تھوڑے سن تے بہتے سن۔ ایک فقیر کائنات دے ہر لشکر دے اوپر بھاری ہوندا ہے، ایک فقیر جڑا انہاں دی جتیاں دے وچ بہ کے علی علی کر کے جنہیں نعمت دام دیا، تے حسن تے حسین کائنات دا او تاج نے جڑے امامت تے نبوت دے وارث، سید الزہرا امام الفقر، سلطان الفقر، اول سلطان الفقر، ساڈے قادری خاندان دے وچ اول سلطان الفقر دے جانشین، سارے نبوت دے فیض تے برکتاں، مولا علی دیاں ساریاں امامت دیاں برکتاں کدے چ گئیاں؟ امام حسن تے امام حسین، بی بی پاک دا سارا فقر کنے لیا؟ امام حسن تے امام حسین، یعنی نبوت تے امامت دے فقر دے وارث، لیکن کائنات اس چیز تو بے غیرت ہے، وہ نمازی نے، وہ قاری نے، وہ حافظ نے، لیکن ثابت ہویا وہ مومن نہیں سن۔ وہ قاری ہے سن، حافظ ہے سن، صحابی تابی وچ موجود ہوں گے، جننے بھی لوگ سن، جننے بھی عظمت والے ہوں، جننے بھی مرتبے والے ہوں، لیکن افسوس وہ مومن نہیں سن۔ لا یومن احدکم حتی اکون احب علیہ، سرکار مدینہ کا فرمان ہے کہ کوئی اتنی دیر تک مومن نہیں ہو سکتا جنی دیر تک کائنات کی ہر چیز نال ود کے محبت میرے نال۔ جے رسول دی محبت تواڈے وجوداں چ نہیں ہے، تسی بے شک کعبے دے وچ بھی ہو، لیکن تسی صاحب ایمان نہیں ہو سکتے۔ تسی جننے مرضی حج تے عمرے کرو، جے رسول دی محبت تواڈے وجود دے وچ نہیں اور تسی کائنات دی ہر چیز نال ود کے میرے نبی نال پیار نہیں کردے، تے پھر ساڈا کوئی کھاتا نہیں،
پھر ساڈا کوئی مقام تے مرتبہ نہیں ہے، اسی صرف ایک نا دے مسلمان ہیں، ایک رسمی مسلمان ہیں۔ کربلا دے وچ بھی وہ مسلمان جڑے سن اور رسمی مسلمان سن، انہاں دے ظاہری وجود اور تے مسلماناں ورگے ہے سن، داڑیاں تے رکھیاں سن، امامے تے بننے سن، کی خیال ہے شریعت بھی پوری کرتے سن، نماز بھی پڑھتے سن، لیکن نماز والے دا حیا سی۔ اصل دے وچ وہ حسین نہیں، اصل دے وچ وہ روح تے مصطفیٰ سی، مصطفیٰ دا روح آیا سی اور آنا آ کے ویکھیا سی۔ یہ کربلا کوئی مصیبت آفت نہیں سی، یاد رکھیا جی، نہ کسی تخت دی ضرورت سی میرے حسین، کسی تخت دی ضرورت نہیں۔ جڑا تخت اج انہیں کربلا دے وچ سجایا سی نا، وہ تے کائنات دا مالک و مختار اس تخت دے اوتے آ کے وکھن دیا۔ وہ کربلا معلّہ اس واسطے بنی کہ اج او وقت آیا اس کائنات دے اوتے، او وقت تے مقام آن لیا کربلا دے اوتے کہ کائنات نظارے کرنے واسطے کھلوتی، ملائکہ کھلوتے نہیں، آسمان دی کائنات دیاں ہر چیزاں 18,000 جہان، میرے بہو سلطان نے فرمایا 18,000 جہان دی جے عقل چ آ جاندا تے سر نے ذکر چڑھ گئی۔ 18,000 جہان تمام انبیاء، ملائکہ، اولیاء، صلحاء ویکھن دے کہ آج میدان کربلا دے وچ کی ہو لگا، ایسا کام ہوندا ہے۔ آخر مقصد کیا سی؟ ہر نظر والے نے اپنی نظر کے مطابق یہ مقام کربلا دا ایسا سی کہ اذان علی اکبر تو شروع ہوئے اور پھر قربانیاں شروع ہوئی، یہ قربانیاں شروع ہوئی، تمام نے قربانیاں پیش کی تھی، سارے نے پیش کی تھی، تمام قربانیاں واری واری سارے آئے اور حقیقت دے وچ ویکھو مولا حسین ثابت ہوتے، آپ نے سارے اپنے رفقا ایسے خوبصورت جانثار اور عباس ورگا پائی، ایسا خوبصورت وفادار جڑا ہے علی دا خون، امت نو اس چیز دا حیا نہیں آیا کو جڑا علی دے خون دے وچوں میں انہیں ساری زندگی آقا تے مولا کیا، اینج ہاتھ بن کے کھلوتے رہے نے اپنے امام دے سامنے ساری زندگی میں۔ اور جناب ام بنین روایت چاہتا ہے جدوں شادی ہوئی سلام بھیجیا تے آپ دی والدہ کا نام ہی فاطمہ سی، جناب ام بنین کہ آپ گھر دے وچ آئی تے شہزادیاں دے اگے ہاتھ جوڑ کے کھڑے، جناب ام بنین فرمان لگی میں تہاڈی ماں نہیں، میں تہاڈی کنیز ہاں، میں کدی بھی یہ تصور نہ کریا جی کہ میں تہاڈی ماں فاطمہ دا مقام تے مرتبہ لے سکاں، میں تے اس سید زادی دی کنیز بن کے تہاڈے کول غلامی تے خدمت واسطے آئی، کائنات ویکھن نہیں سی گئی، علی دا خون ہوئے جناب عباس دے، ایسا وفادار، ایسا شاہ سوار، ایسا دلیر تے کامیاب بندہ جدے سامنے کوئی کھلون والا نہیں سی، جدے سامنے کوئی ہزاراں دا لشکر بھی ہوندا جناب عباس کے سامنے کوئی مانا نہیں سی رکھتا، سب عباس دے گھوڑے دی مٹی دی طول سی، کوئی اس قابل نہیں سی ہے، لیکن آپ دی ڈیوٹی لگی سی خیمیاں دے وچ، آپ دی ڈیوٹی لگی سی انہاں سید زادیاں دے خیمیاں دے اگے کہ جناب عباس کو جنگ کرنے کا وقت نہیں ملا، آپ دی ڈیوٹی سی کیونکہ وہ غازی اس واسطے کہ انہاں او کردار ادا کیتا کربلا دے وچ، وہ ایک وقت دے وچ غازی بھی نے شہید بھی، غازی اس واسطے میرے مرشد فرمایا سی کہ جڑا مشن انہاں نو اہل بیت دی اہل مستورات دی سلامتی دا دتا سی اس مشن نو پورا کیتا، اس مشن نو مکمل کرن دے نال سرکار دو عالم دی نواسے نے آپ کو غازی دا لقب عطا کہ وہ مشن پورا کیتا ہے، اس مشن کی شہادت نہیں پائی، شہادت دوسرے مشن دی، وہ شہادت جڑے جس مقصد واسطے کربلا دا میدان سجیا سی، جس مقصد واسطے یہ کربلا والے آئے سن، یہ جنگ کرنا آئے سن، چھوٹے چھوٹے معصوم بچے، چھوٹے چھوٹے معصوم بچے، جناب اصغر اور جناب سکینہ، آپ دیاں پاک سید زادیاں جڑیاں کائنات دے مائی زینب پاک وہ ہستی نے کہ جدوں نانے نے دربار تے جانا ہوندا سی کہ چاننی رات نہیں سی جاندی، وہ چاننی رات نہیں سن جاندیاں کہ چن ویکھدا پیا، لیکن وہ سید زادی جدوں کربلا دے وچ آئی ہے، پھر شہادت حسین تو بعد جڑی کربلا چلی ہے نا، یقین کرو شہادت حسین تک کربلا تے سمجھ چاہنی ہے، لیکن رب کعبہ دی قسم ہے جڑی کربلا بی بی پاک زینب نے دیکھی ہے انشاءاللہ وہ کربلا کوئی نہیں دیکھ سکتا، وہ کربلا حسین دی کربلا تو وڈی کربلا سی
جس کربلا دے وچ بی بی پاک نے سارے حسین دا ایک نواں روپ بن کے آپ نے وہ شام کے بازاراں چ بھی گزرے، یزید دے دربار تے بھی پیش ہوئے، سارے پاسے گئے، لیکن اس ہستی دی کردار دے اندر، اس ہستی دے صبر دے اندر کوئی فرق نہیں ہے۔ جدوں قربانیاں پیش کر رہی ہیں کہ اپنے دوویں معصوم شہزادے لے کے اونو محمد ایسے خوبصورت پھل، جناب جعفر طیار دے خوبصورت پھل لے کے مولا حسین کی بارگاہ جائے، آخیا میں بھن نمانی دے جو بھی کھ نہیں، ایس مصیبت دے وقت دے وچ میرے کول کچھ دین نو نہیں ہے، لیکن میرا سارا مالو بتا اے دو شہزادے، اے شہزادے سمجھ کے نہیں، بہن دی نیاز تے لنگر سمجھ کے اپنے بارگاہ دے اندر قبول فرماؤ۔ اور مولا حسین نے آخیا کہ میری بہن، میری ماں جائی، تیرے کول تے صرف یہی ہے، اس تو علاوہ تیرے کول کوئی چیز پیچھے بچی نہیں ہے۔ ماں نے فرمایا، بی بی پاک نے فرمایا، حسین کاش یہ بھی ہوتا کہ میں اپنی جان بھی تیرے کو مار دینا، تو جس مقصد، جس مشن واسطے، اپنے نانے دے دین دی تکمیل واسطے کربلا دے وچ آیا ہے، ساڈیاں جاناں تے ساڈے پتر تے کچھ بھی نہیں، اسی اج حق ادا کیتا ہے، نانے دے سلطان ہوندا، نانے دے بادشاہ ہوندا، نانے دے امام ہوندا، اور پوری کائنات بہایا کہ اسی وہ اہل بیت اطہار ہیں۔ اگر ساڈی عظمت قرآن جنی، ساڈی عظمت قرآن دے برابر ہے، یہ ناطق قرآن آ، بولن والے قرآن آ، تے پھر اسی میدان کربلا چ دسیا کہ اسی سچے تے پکے تے حقے سچے قرآن کربلا چ پیش کیتا، اپنے پتر پیش کیتے اور سارے پیش کیتا۔ مولا حسین دی ذات نے تمام رفقاء نو کربلا چ پیش کیتا۔ لوگ کہندے نے ساری کائنات نے، سارے اصحاب رسول نے بڑیاں سختیاں دیکھیاں، اصحاب رسول نے بڑیاں مصیبتاں پریشانیاں دیکھیاں، سرکار کی جنگ لڑ رہے نے، کسی صحابی نے چک کے پتھر بہایا، آ دیکھو سرکار نے پتھر بنیا آقا کی، سرکار دو عالم نے رحمت للعالمین، دو جہان دا بادشاہ، آپ نے کپڑا چک کے بہایا، نہ کیا گھبرا نہ، میں دو بنا، یعنی ایسی شفقت، ایسی مصیبت پریشانی ویکھی کوئی گھٹ سی، امت نو ضرورت سی، امت نو ضرورت سی، حسین دے خون دی یقین کرو، دین نو ضرورت سی تے امت نو ضرورت سی، یقین کرو اگر میدان کربلا چ مولا حسین دی شہادت نہ ہوندی تے کیویں نال شفاعت سرور عالم تے چھٹ سی عالم سارا ہو۔ جس بندے دے دل دے اندر حسین دی محبت موجود ہوے گی، او معاشر والے دن حضور دی شفاعت اونوں نصیب ہوے گی۔ جدے دل چ حسین دی محبت نہیں، وہ کل نو یہ نہ سوچے منو وہ نانے دی شفاعت نصیب ہو۔ خوش قسمت نے وہ لوگ جڑے اج ذکر حسین کر رہے ہیں، ذکر حسین سن رہے ہیں، انہاں دیاں ماواں انہاں دے بچے ناز کرن انہاں چیزاں دے کہ سانو وہ ایمان، حقیقی ایمان نصیب ہویا۔ اور کربلا چ بیٹھ کے سارے اصحاب نے جہاد کیتا، اور سرکار مدینہ نے کی فرمائی کہ آؤ آج جہاد اکبر تو جہاد اصغر تو جہاد اکبر کی طرف رجوع کریے۔ صحابہ نے پوچھا سرکار یہ کہڑا جہاد ہے؟ فرمایا یہ نفس دے خلاف جہاد۔ ہن نفس دے خلاف اساں مشقاں کرنیاں نے، نفس دے خلاف جہاد کرنا ہے۔ صاحبان تصوف اس چیز نو خوبصورت طریقے نال سمجھدے نے۔ اج دے مسلمان آغاز ہی نفسی مخالفت ہوندا ہے کہ میرا حسین کربلا دے وچ جہاد اصغر بھی کر رہا ہے، جہاد اکبر بھی کر رہا ہے، کہ پتر قربان ہو رہے ہیں، بھتیجے قربان ہو رہے ہیں، بھرا قربان ہو رہے ہیں، وہ جہادی اکبر کرن رہے ہیں، جہادی اصغر کرن رہے ہیں قربان ہو کے، لیکن حسین وہ ذات ہے جڑی انہاں نو ویکھ کے صابر قدم کھلو جائے، اپنے نفس کے خلاف۔ نفس یہ کہن دیا ہے ساڈا نفس ہوئے تے یہ کہندا ہے اپنا مال بال بچہ بچا رہا ہے، سب کچھ جاندا تے جائے، جان بچا رہا ہے، لیکن انہاں آکھیا نہیں میں صابر، میں دساں گا صبر کی، صبر دی عملی تصویر مولا حسین نے کربلا دسی۔ پتر قربان ہونے دسو کہندے نے جنگ واسطے گئے سی، اگر جنگ واسطے گئے ہوئے اقتدار لوکی اپنے بچیاں واسطے نہیں گئے، وہ اقتدار تے لوکی اپنے بچیاں واسطے مال دولت حاصل کرتے نے، تے پھر حسین تے اپنے بچے پہلا قربان کرنا، انہیں تے او چیز لٹی اس کائنات دے اوتے جدا کوئی تصور نہیں کرتا، جنوں کوئی سوچ نہیں سکتا کہ رب دے عطیے نے جڑا عطیہ دیتا اس امت نو، اج او عطیہ وہان لگا، او کردار وکھان لگا کہ کردار حسین کی سی۔
وہ ساری امامت تے نبوت تے فقر تے موج تے سارے مولا حسین کو وجود دے وچ وہ چاہتے تھے ایک لمحے دے وچ پوری کربلا جڑی سی وہ پانی دے وچ چھل سکتی سی، لیکن انہاں آکھیا نہیں، او پاک پلیت ہرگز نہ ہوندے حضرت باہو تورے رلے سہ پلیت دے کہ او پلیت اس جگہ تو پانی پی رہے تے پاک اس جگہ تے منہ نہیں لانے، روزے دار 3 دن دا روزہ رکھیا، حالانکہ اے اس نانے دے دوترے نے جڑے سلوی روزے رکھ دے ہوندے سن، جڑے کئی دن تک کھاندے پیندے نہیں سن، انہاں نوں 3 دن دی پیاس کچھ نہیں مار 14 دن تے اسی اپنی جماعت بندہ جنہ کھادا پیتا واسو موجود ہے ساڈے کول، کئی دن کھانا پیتا نہیں سی، اپنی اکھاں نال مشاہدہ کیتا 3 دن دی پیاس کیڑی گل، 3 دن دی پیاس اج بھی بندہ اس شدید گرمی چ گزار سکتا ہے، یہ پیاس دے نال یا انہاں جڑی تکلیفاں مصیبتاں آئیاں نے انہاں نوں مظلوم حسین نہ، میرا حسین فاتح کربلا ہے، میرے بادشاہ فرمایا سی او شاہ سوارے کربلا ہے، فاتح کربلا ہے، وہ ایسا فاتح کائنات دے اوتے وے انہیں او چیز فتح کیتی ہے، او چیز حاصل کیتی ہے جدی کائنات دے اوتے موسیٰ علیہ السلام پکارتے رہے یا رب ارنی یا رب ارنی، اللہ نے آکھیا لن ترى او کربلا دا او مقصد کنت کنزا مخفیا فاردت ان عرفا فخلقت الخلق، اللہ نے فرمایا میں نور دا چھپیا خزانہ تھا، میں چاہیا میں پہچان کراں، فخلقت الخلق میں مخلوق خلق کی، اللہ دی عبدیت، اللہ دی معرفت اور اللہ دے دیدار واسطے اللہ نے کائنات خلق کی، اور قرآن نے فرمایا جن نے دنیا دے اوتے منو ویکھن دی خواہش نہ کیتی، منو ویکھن دی چاہت نہ کیتی، معاشرہ دے میرے دیدار تو محروم ہوئے، اس مقصد نو لے کے حسین کربلا دے وچ او عرش تے گیا سی نانا ویکھن واسطے، نانا عرش تے گیا ویکھن واسطے، یہ عظمت وکری سی، یہ عظمت وکری تھی، موسیٰ قرآن دے نے نانا عرش تے گیا، سرکار ستے نے معراج دی رات، سرکار معراج دی رات ستے نے، یار نہ ملاقات ہو گئی، پھر محبوب دا کام ہی سونا، محبوب دا کام ہی سونا، محب تے جاگدا ہوندا کیڑے ویلے میرا یار ہے، اللہ نے عرش سجایا، یار ستا ہے، یار ستے نے جناب، سرکار ستے نے، جبرائیل نے آ کے اپنی پر مس کیتے سرکار دے قدماں، سرکار دے قدماں نال پر مس کیتے، آکھیا یا سرکار اج تانوں رب بلا رب تہاڈا رب تانوں بلا رہا ہے، آسماناں دی طرف بیت المقصد گئے، بیت المقصد وچ امامت کرائی، امامت کر کے او سی ظاہری بشری معراج، یہ بشری معراج سی، اگوں جا رہی سی اتلا وجود جا رہا سی، گیا یہی بشر لے کے میرا وجود، سارے کہندے نے نبی ساڈے ورگا وہ تہاڈا بشر تے اتھوں چک کے 1 لت چک کے مولا علی مشکل کشان کسی نے پوچھا کہ یا علی سرکار کنا کے اختیار ہے بندے دا، آپ نے فرمایا 1 لت چک، اٹھ کے کھلوتا 1 لت چک، آپ فرمایا دوسری چک، کہندے نہیں چک سکتے، تے مولا علی مشکل شاہ نے فرمایا کہ پھر تیرا اتنا ہی اختیار، تو اتنا ہی عاجز ہے، تے میرا نبی تو 2 قدم اٹھا کے لے گیا، براق سواری آئی، او سواری براق برق تو نکلیا، برق کا مطلب کی بجلی، کوئی تصور کر سکتا ہے وہ کس طرح کی سواری ہوئی، اور لیٹاں مارنی ہوئی، اور عرش دی سواری ہے اللہ نے بھیجی، اور آسمان تے گئے، اور جبرائیل ایک مقام تے آ کے رک، جنہوں سدرۃ المنتہا، ایک مقام تے آ کے جبریل رک گیا، تے سرکار فرماندے نے ہاں میں کھلو گیا، انہاں کہا دی سرکار اگے نہیں میں جا سکتا، میری جا نہیں میں اگے ٹر جاؤں، تے آپ نے فرمایا بڑھ کے شاعر فرماندے نے لوگ تشریح کرتے ہیں، ساڈے کول ایک بابا نیت آندا ہوندا سی، اور سرکار دی جُتی دی تعریف کردا ایڈی اونچی تک لے گیا، لے جاندا ہوندا تے آپ وہ فرماندا ہے کہ جدوں سرکار عروج تے گئے نا سدرۃ المنتہا تے جبریل کھلوتا تے پھر جُتی کلام کر دی جبرائیل علیہ السلام، آپ اپنی نالین نہ دیں، موسیٰ علیہ السلام وادی طوا تے جان تے اللہ حکم دے ہے موسیٰ جُتیاں لا گیا، اے وادی طوا پاک وادی ہے، پہاڑ ہے، اللہ نے اسے صرف کلام کیتا ہے، تے موسیٰ علیہ السلام نے آکھیا جُتیاں لا گیا، اور میرا نبی جا رہا سدرۃ المنتہا تے اوتے تے جُتیاں جا رہی ہیں، جُتیاں وجود نہ لگیاں، اور کسی نے کی مماثلت کرنی ہے میرے نبی دے نال، میرے نبی دی تے جُتی تے نالین ورگا کوئی نہیں، اج لوگ کہندے نے تسی جُتی دے سرکار دا نقش ہی کوئی نہیں ہے جُتی دا جڑا تساں متھیاں تے لایا، اور چلو نام ہی اور نقش ہوئے، نام ہی شبیہ ہوئے، ویکھ کے تے تانوں کلیجے نوں تکلیف ہوندی ہے نا کہ سرکار دی جُتی ہے، نام ہی ہوئے شبیہ کوئی فرق نہیں پیندا، لیکن ویکھ کے ساری دنیا نو پتہ لگدا ہے سرکار دی نالین سر دے اوتے لائی ہے، ساڈے متھے دا تاج، نانا آسمان تے گیا معراج کرنے واسطے،
اور سارے میدان کربلا یہ سجی اج کربلا حسین نے سجائی ہے، کائنات نو بخایا ہے کہ وہ میرے نانے دا مقام سی۔ اج دساں تانوں اللہ دی عطا جڑی سی انا اعطینا کل کوثر، او جڑی اللہ نے عطا کیتی سی، اس عطا نے جڑی امت نو عطا کیتی اونوں اج بخانا سی اپنا کربلا دے وچ، اپنا مقام تے مرتبہ بخانا سی۔ اور باری باری کر کے ساری شہادتاں ہوئیاں، اسی شہادت پڑھ جو کہ نہیں، یقین کرو الفاظ زبان چوں نکل نہیں ہے۔ اسی سارے 9 دن محفل کیتی ہے تے صرف انہاں دا نام لے کے انہاں دیاں گلاں کر کے سرکار دے فرمان سن کے اسی عبادت کی، اسی اس عبادت شامل ہوئے ہیں جڑی اللہ دا رسول کردا سی۔ وہ حسین نو ویکھ کے خوش ہوندے سی، حسین نو چومدے سن، حسین دی خوشبو سونگدے سن۔ آپ فرماندے ہیں مینوں جنت دی خوشبو آندی حسین نو سونگ کوئی جنت دے پھل سے۔ اور وہ اس حسین نے کربلا سجائی اور آکھیا تمام امت نو وکھان واسطے آکھیا کربلا اج سجی ہے۔ اس کربلا ایک ایسی چیز ہے جڑے اہل بصیرت نے، میرے بادشاہ فرماندے نے، انہوں نے ویکھ ویکھ کے اس کائنات تے سارے موتی دین نے سارے کام صبر نماز روزہ زکات حج شریعت طریقت حقیقت تے معرفت سارے مقامات اس کربلا چ ملتے ہیں۔ اگر کوئی گوتا جانو اعظم ذرا اور گہرائی میں جائے، نادان ملتے ہیں کناروں کے ساتھ ساتھ، جڑے کناریاں تے کھلوتے حسین نو ویکھن ڈے نا وہ تے یزیدیاں نو کول کھلوتے نظر نہیں سی آیا۔ اج 1400 سال بعد تانوں کی تے چلے نظر آؤں وہ کربلا چ کھلوتے انہاں مسلماناں نو جڑے تابعی بھی سن، صحابیاں دے پتر سن، ابن سعد تو بڑا کوئی ہے سی؟ کی خیال ہے؟ باپ دیکھو کس مقام تے پتر کس مقام تے، انہاں او کھلوتے موجود سن تے پھر تسی اندازہ کر سکتے کہ نمازاں نال کی فرق کی۔ مولا حسین دی تمام شہادتاں ہو گئی اور سرکار ثابت قدم رہے اور آپ دی اہل بیت ویکھتے رہے نے اپنی اکھاں میں۔ اج ماں ایک پتر قربان ہو جاوے تے ماما کو برداشت نہیں ہوندا، لیکن قربان آل نبی اولاد علی تو ساڈی جاناں قربان انہاں پاک مستورات دیاں جتیاں جنہاں نے اپنے شہزادیاں نو کسے نو تیراں دی چھنی ہوئی، اس زینب دے مائی زینب دے کلیجے تے کی گزری ہوئی جنہوں پھول پیش کیتے اور پھر واپس آئے تو کس حالت دے وچ، کسی دا سر کوئی نہیں، کسی دے وجود چ تیر لگے نہیں، کتے نیزے لگے نہیں، اور لاشاں پچھانیاں نہیں جاندیاں کربلا دے وچ تے او ساریاں قربانیاں پیش کر کے آخر دے اوتے جہاد اصغر واسطے جناب مولا حسین دی ذات تیاری کی کہ ساری قربانیاں پیش کر اور جناب امام زین العابدین کھلوتے نے آخری باری خیمے دے وچ اور آ کے آخیا پتر میں تیرے کو اپنا وارث چھڑ کے جانا۔ تو مولا حسین یہ ظاہری طور تے کہتے ہیں بیمار سے، بیماری انہاں نے کی ہے، اگر ظاہر روایات چاہتا ہے بیمار سن لیکن پتہ سی انہاں کربلا والے نہیں سی پتہ کہ پتر پیچھے چھڑ دیتا سارا قربہ قربان کرتا۔ تو مولا حسین نے آخیا، آپ امام زین العابدین نے آخیا کہ ابا جی میں پیچھے کی کروں، تو سارے میرے ٹر گئے، میرے برا ٹر گئے، میرا چاچا عباس ٹر گیا، اونو محمد ٹر گئے، علی اکبر شہزادہ ٹر گیا، اور چھوٹا وہ معصوم جڑا خود تیر چڑا سی وہ شہزادہ وہ خود مولا حسین نے وہ شہزادے نو اس طرح پیش کیتا سی۔ آج تصویراں چ بھی لوکی بنا کے چھبیاں ویچتے ہیں، پانی نہیں سی منگیا ظالموں، پانی نہیں سی منگیا، علی اصغر نو پیش کر کے مولا حسین نے میرے بادشاہ فرماندے نے اللہ دی بارگاہ چ پیش کیتا کہ اے بارے لا اج اے معصوم نشانی مجھ کو رہ گئی، تو یہ بھی چاہنا کہ اپنی بارگاہ چ قبول کر۔ ایڈا ننھا مجاہد کسی جنگ میں نہیں، جڑے جناب علی اصغر نے وہ جنگ نہیں سن لین آئے، وہ شہادت لین، وہ شہادت لین واسطے کربلا دے وچ آئے سن، آخری نشانی پیش کی اور مولا حسین خود اس جنگ واسطے تیار ہوئے، اس کم واسطے، اس مار کے واسطے۔ میرے بادشاہ نے کدی جنگ نہیں کیا، وہ مار کا فرق فرمانے سن کہ مار کا وہ ہوتا ہے جڑا عقل تے فطرت دے خلاف ہو، جڑا عقل تے سمجھ دے وچ نہ ہونا لا ہو۔ آج مولا حسین اس جنگ واسطے اس مارکے واسطے تیار ہو لے کہ سارے حسین نے تیار کیا، اور مولا حسین جی تو تیاری دی واری آئی، جدو ذوالفقار لینی سی، گھوڑے تے سواری کرنی سی، تے کوئی ساتھی پیچھے مڑ کے ویکھیا، کوئی ساتھی پیچھے موجود نہیں۔ یاد رکھو جنہیں
71 تن قربان کر دیتے ہوں اور پیچھے مڑ کے ویکھیا کہ کوئی مرد پیچھے موجود ہی نہیں سوائے زینب العابدین. تو مائی زینب پاک قربان انہوں نے حوصلے تھے جنہیں اپنا پورا کار قربان کر دیتا اللہ دے رستے دے اوتے اور آکھیا آج تیری بہن تینوں تیار کرے کہ تو حسین گھبرا نہ، تیری پشت دے اوتے میں تیری ماں جائی کھلوتی ہوں، گھبران دی لوڑ کوئی نہیں، پریشان نہ ہو. آپ نے بی بی پاک نے تیاری کروائی. یہ تے حسین جاندا ہے یا مائی زینب پاک جانتے ہیں کہ انہیں کس طریقے نال انہیں سوار کیتا اور کس طریقے نال وہ سوار ہوئے کہ جنہاں نوں پتہ سی کہ واپسی جڑا جاندا ہے واپس نہیں ہوندا. اور تاریخ تے روایتاں فرماندیاں نے کہ مائی سکینہ جڑیاں سن وہ آپ دے ذوالجلال نوں لت نوں انج جفا مار کے کھلو گئے اور آکھیا کہ بابا میں ویکھیا سویر دا جڑا اس میدان چ جاندا ہے واپس نہیں آندا، وہ واپس نہیں آندا. تے آپ نے اتر کے فرمایا بیٹی پریشان ہونے کی لوگ ہیں، اپنی بیٹی نو مائی سکینہ نو اس چھوٹی معصوم بچی نو جڑی باپ دے سینے تو علاوہ سوندی نہیں. تاریخ دستی ہے سارے شیعہ سنی کتاباں متفق نے اس چیز سے کہ مائی سکینہ جڑے سن ایڈے معصوم تے چھوٹے سن کہ مولا حسین دے سینے تو علاوہ آپ نے نیند نہیں سی آندی. اج کسی دی چھوٹی بچی ہو گئی انہوں کدی پوچھ کے ویکھو کہ انہیں کسی بندے نے باہر جانا ہوگا نا تو اپنے بچیاں نو چھڈ کے جانا بڑا مشکل ہوگا کہ میں چھڈ کے جا رہا ہوں تے جس بچی نو تے جس باپ نو یہ پتہ ہوئے میں واپس پرت کے نہیں آنا. یہ حوصلہ حسین نے کہ اپنی اکھاں دے نال ویکھیاں قربانیاں پیش کیتیاں اور تیار ہو کے آخری سلام کر کے اپنی مستورات نو اپنے پتر نو اور مائی زینب پاک نو آخری سلام کر کے تے میدان کربلا شاہ سوارے کربلا جا رہے ہیں. اج وہ کم کرنے واسطے جا رہا ہے، اس تکمیل واسطے جا رہا ہے جڑی اسماعیل دی قربانی دے وقت اور ذبن عظیم جڑا ذبن عظیم دا فدیہ لیا اس فدیہ دی تکمیل واسطے جا رہے اور جا کے میدان دے وچ کھلوتے اور آپ نے فرمایا اے لوگو آخری خطبہ فرمایا جمعے دا وقت سی عصر دا وقت ہو گیا سی قربانی کا اور آپ نے فرمایا سی کہ میں ساری آل قربان کر اللہ دے رستے دے وچ آؤ اج 2 رکعت نماز میرے پیچھے پڑھ دو. قربان حوصلہ ایڈا عظیم بلند صحابہ انہوں کہندے نہیں جڑا سب کچھ قربان کر کے نماز دے وچ کھلو کے کہنے آؤ اج میرے پیچھے 2 رکعت نماز پڑھ لو میں پھر بھی ماشاءاللہ اپنے نانے دے کولوں تہاڈی شفاعت کروا دسو یہ جنگ واسطے گئے سن یہ دنیا دی لعنت واسطے گئے سن نہیں. دنیا دی لعنت مبارک یزید نو تے ابن زیاد اور انہاں دے رفقاء یہ تے اس کام واسطے گئے سن جڑا نانے نے عرش دے اوتے کیتا اور دوترے نے فرش دے اوتے کرن واسطے آئے سن اور آپ کربلا چ کھلوتے واقعہ لیکن انہاں دے وچوں کوئی کسی دے سر تے جو نہیں لگی. انہاں آکھیا جلدی جلدی قتل کرو مکاؤ کام نو ختم کرو اور سارے کتوں نیزہ آ رہے ہیں کتوں برچھی آ رہی ہے کہ تو تیر آ رہے ہیں اور مولا حسین کوڑے تے تھلے ڈگے وہ وقت سی جس وقت دے وچ آپ نے جدوں سجدے دے وچ سر دیتا وہ سجدہ آخری سجدہ اس کائنات کا سب تو خوبصورت اس کائنات نے 18,000 جہان نے اور رب ذوالجلال نے بھی ایسا سجدہ کائنات نے نہیں دیکھا جڑا سجدہ مولا حسین نے کربلا چ آخری سجدہ دیتا ہے. اور پاک فرماندے نے صوفیاء فرماندے نے وہ حسین دا سر اج بھی سجدے چ قیامت والے دن اٹھتے قیامت والے دن سر اٹھتے اور سجدے سر رکھیا اور شمر لائن آیا آپ دے گردن دے سینے دے اوتے چڑھیا تے آپ نے جدوں ویکھیا کہ وہی جڑی میرے نانے نے نشانیاں دسیاں اور پھلبہری دا ماریا تے آپ دے سینے تے چڑھیا کوئی روایت اندے نے سینے تے چڑھیا کوئی کہندے نے کہ گردن دے تو اتلے پاسوں آپ نو انہیں کھنڈی چھرے دینا اس ایسرا سر جدا کیتا تنگ لیکن اے حسین جانے آخر سوچنا تے چاہیے انسان نو خیال تے ہونا چاہیے کہ آخر حسین نے اور آپ دی اہل بیت نے میدان کربلا دے وچ ایڈی آسانی نال کیویں قربانیاں پیش کر اس چیز نو کیویں قربان کر دیتا. آؤ میرے بادشاہ فرمایا کہ اے او تخت سی
اے او کربلا سی جس کربلا نو اللہ نے اپنے نور سمیت زمین تے اتریا اور کربلا نو کربلا مولا بنایا. جس معراج نو نانا آسمان دے گیا او معراج زمین دے اتے اج حسین نو ویکھن واسطے اور آکھیا سارے نے او معراج جڑی نانے نے آسماناں تے کیتی اور دوترے نے زمین تے کیتی. جدوں ویکھیا آپ ساری اہل بیت میرے بادشاہ فرماندے نے اس مقصد واسطے جس مقصد واسطے کائنات تخلیق ہوئی, جس نور واسطے جس مشاہدے واسطے موسیٰ علیہ السلام کہندے رہے یا رب ارنی یا رب ارنی, اللہ نے آکھیا نہیں میں بچا کے رکھیا کسی خاص واسطے اور اپنے محبوب نو عرشاں دے بلا کے کیتی اور دوترے نو فرشاں دے اوتے آ کے کیتی اور آ کے آکھیا کربلا اج کربلا مولا او کربلا مولا تا بنی کہ اللہ دا تخت اس کربلا. کوئی بندہ آکھے کہ اللہ نہیں سی آیا, کوئی جگہ ہے جتھے اللہ نہ آئے, فینا موتا اللہ سما وجہ اللہ, جدھر ویکھو ذات ہی ذات ہے. ذات ویکھ رہی سی کربلا دے وچ او تخت لگا, اہل بیت اطہار ویکھ رہے سن, حسین ویکھ رہا سی اس نور الہی دے مشاہدے دے وچ جڑا اللہ دا ذاتی نور ہے. حسین اونوں کہندے نے جڑا کربلا دے وچ انہاں اکھاں دے نال اللہ دے ذاتی نور دا مشاہدہ کردا. سبحان اللہ. حسین انہوں کہتے ہیں جڑا اپنی روحانی اکھاں نال کربلا اللہ دا مشاہدہ نہیں کردا. حسین انہوں کہتے ہیں او سجدے دے وچ سر رکھیا تے سلطان الہند فرمایا, سلطان الہند فرمایا شاہ حسین بادشاہ حسین دین حسین بنا سرداد کے نداد دستر دست یزید حقا کے بنا لا الہ الا حسین. اے اور راز سی جڑا بہو سلطان نے فرمایا سچا عشق حسین علی دا حضرت باہو سر دے میں راز نہ پنے ہو. کسی نے نہیں پتا حسین نے اور آپ دی اہل بیت نے سر کیوں دیتے, او پوری دی پوری اہل بیت نے یاد رکھیا کہ کربلا چ اللہ نے ذاتی نور دا مشاہدہ کیتا. ذات خود ویکھ کے کربلا دے وچ آئی اور کربلا نو کربلا مولا کرتا. اج جو ترتیب پا کے کہ اللہ نے آ کے خود مشاہدہ کیتا. نانے نو معراج عرش دی ہوئی اور دوترے نے معراج فرش تے کی دیا کہ آؤ اج اس معراج نو دسیا کہ سجدہ کی ہوندا ہے, کائنات نو دسیا صبر کی ہوندا ہے, کائنات نو دسیا نماز کی ہوندی ہے. نماز نال والا نبلونکم بشیء من الخوف والجوع. اے ساری کائنات کے لوگوں نے اصحاب رسول نے ایک ایک اپنا جزوی طور تے قربانیاں پیش کیتیاں. مال دی یا مال دی قربانی پیش کیتی یا جان دی قربانی پیش کیتی. فقط مولا حسین اس کائنات دے وچ او واحد ہستی ہے جنہاں جان بھی پیش کیتی, مال بھی پیش کیتا, اولاد بھی پیش کیتی, پھلاں دی کمی بھی پیش کیتی اور حتی آخر آ کے اپنی جان بھی اللہ کی بارگاہ میں پیش کیتی اور اللہ دے نور نو خرید لیا. اس کائنات تے جن نے بھی اللہ دے ذاتی نور دا مشاہدہ کرنا ان حسین دی بارگاہ دے وچ پیش ہونا پڑے گا, حسین دی بارگاہ دے وچوں اذن لینا پڑے گا کیونکہ او اے نور دا وارث. لوکی کہندے نے قرآن دا وارث, میرے بادشاہ فرمانزن اللہ دے نور دا وارث حسین, اللہ دے ذاتی نور دا وارث حسین ہے. اے او ہستیاں نے جڑیاں اللہ دی حقیقی تعریف نے. کی تعریف تساں کرنی ہے, کی تعریف نہ کرنی. کوئی کائنات تے کوئی اللہ دی تعریف نہیں کرتا. حسین تو وڈی رب کعبہ دی قسم کائنات تے کوئی تعریف نہیں. جڑی تعریف حسین نے کیتی بشریت نو معراج تک پہنچا دیتا اور اس حسین دا صدقہ ہے. یاد رکھیا جی چھپ سی آ بہت سلطان نے فرمایا, میرے بادشاہ فرماندے نے سلطان و عارفین برہان واصلین فقر دے بادشاہ فقر دے سلطان آپ فرماندے نے کہ شفاعت رسول دی شفاعت دے نال پوری کائنات دی نجات ہونی. اور میرے بادشاہ فرماندن اوش شفاعت دا نا ذات آئے جنہ جدوں قیامت والے دن پیش ہونا ہے نا اللہ دی بارگاہ دے اندر تے حسین دا سر چوری چ رکھیا وہی کٹیا سر جدوں اللہ دی بارگاہ چ پیش ہونا ہے تے بی بی پاک سوال کرن اللہ دی بارگاہ چ کہ میرے نان دی امت چھڑ دے تے دسو پھر ایسے چیز نو مشاہدہ کر کے سلطان والے نے فرمایا نال شفاعت سرور عالم تے چھٹ سی عالم سارا. او شفاعت بیٹی رسول تو بغیر شفاعت کائنات تے نہیں ہوتی. یاد رکھیا جے بی بی پاک دی محبت اہل بیت دی محبت اہل بیت دا پیار موجود ہوے گا تے کائنات تے اسی سکون کلمہ پڑھ لیں گے, قرآن پڑھ لیں گے, نماز پڑھ لیں گے اور اہل بیت دی محبت دے سائے تلے رہ کے کریں گے تے سونے تے سواد ہے.
الحمدللہ اللہ دا احسان ہے، شکر ہے کہ سانو ایک آیت کبرا ملی ہے اس کائنات تے، اس جہان چ کامل مرشد دی صورت یاد رکھیا اللہ دی آیات دے وچوں سب تو وڈی آیت دا مطلب نشانی، اور نشانی صوفیاء دی ہے، انعمت علیہم دی ہے۔ اسی یقین کرو میں قربان اپنے مرشد دی جتیاں جس ہستی نے سانو یہ معرفت عطا کی، جنہیں پیار عطا کی، جنہیں محبت عطا کی، یقین کرو اے نطق جو بولا جا رہا ہے یہ سب میرے مرشد دا فرمان ہے، یہ سب میرے مرشد دا فرمان ہے، یہ وہ دا فرمان بول رہا ہے، نہ میں کچھ بول رہا ہوں، ہاں تواڈیاں سماعتاں کو سنن دے ہیں، بابا شریف بول رہا ہے اور بابا شریف سن رہا ہے۔ اللہ پاک سنو اس جماعت نو سلامت رکھے، اور میری دلی دعا ہے مولا حسین کی بارگاہ بی بی پاک پنجن پاک کی بارگاہ دے اندر میرے نبی دی بارگاہ اللہ دی بارگاہ حاضر ہو کے اسی دعا کرنے ہیں۔ میں ذاتی طور پہ دلی طور پہ اپنے مرشد دی حضوری دے وچ دعا کر رہے ہیں کہ مالک مہربانی فرما کے اس جماعت دے وچ جتنے شامل ہوئے ہیں سب دیاں دعاواں التجاواں اپنے پاک بارگاہ چ قبول فرمائے، اور جنہاں لنگر واسطے خدمت کی ہے، مالی خدمت، بدنی خدمت، اللہ میرا بادشاہ تمام دی خدمت قبول کرے اور انہاں دی گھر دے اندر برکت تے خیر فرمائے، خاص طور پہ شبیر اور دی زوجہ اللہ پاک انہاں تے رحمت فرمائے، جنہاں 9 دن لنگر پکایا ہے ساڈے کو لے کے آئے ہیں اسی کھادا ہے، اور اللہ بھائی رفیق دیاں بچیاں نو سلامت رکھے، انہاں دے گھراں تے رحمت کرے، انہاں دے نصیب چنگے کرے جنہاں روٹیاں دا لنگر پکا کے ساڈے تک بھیجیا ہے، اور احسان ہے میرے مرشد دا جنہیں سارے نو توفیق بخشی۔ اج دی خاص دعائی اللہ سب دی حاضری نو اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے، اور اس جماعت نو ہمیشہ ایسا قائم رکھے، کل جدوں اسی اپنے مرشد دے سامنے پیش ہو سکیے، پیش ہوئیے تے آکھیے مالکا جتھے چھڈ کے گیا سے اوویں دے اوویں ہی اسی حالت دے وچ تیرے کول پہنچے ہاں، اسی ذکر دے وچ تیرے کول پہنچے ہاں، اگر قدم اٹھایا نہیں تے تیری دعا نال تیری کرم نوازی نال اسی قدم جما کے اٹھا۔ اللہ پاک سب پر رحمت کرے، سانو تسلسل توفیق، محبت، پیار، اتفاق، اتحاد عطا کرے، اور اپنے مرشد کی خدمت کرنے کی توفیق عطا فرمائے، اور سب کے اوپر اپنی رحمت فرمائے، تمام بیماروں کو شفا عطا فرمائے، اور سب کی دعاؤں قبول فرمائے۔ وما علینا